دی قسم علی صرف سنیاں دا پیر ہے. شاہ جی دلیل؟ میں کہا دلیل پیش کرنا. علی کسے چرسی دا پیر نہیں. مارو مارو سیر مارو. علی کسے نشئی دا پیر نہیں. علی کسے چرسی دا پیر نہیں. علی کسے پنگی دا پیر نہیں. علی کسے کتے لڑان والے دا پیر نہیں. علی کسے کبوتر باز دا پیر نہیں. علی کسے شریعت باغی ملاک دا پیر نہیں. شاہ جی علی کنہ دا پیر ہے؟ اور میں جنگ نو ہی چھوڑ اپنے نبی کو پوچھو یا رسول اللہ علی کنہ دا پیر ہے؟ حضور نے فرمایا علی امام المتقین. میرے نبی نے فرمایا علی امام متقیاں دا. تے شاہ جی پھر تسی کی آکھو گے میں کہ نبی دا فرمان پڑھ کے نبی دا فرمان پڑھ کے ہوئی دسنا چاہواں گا علی امام المتقین. میرے نبی نے فرمایا او دنیا والیو علی کسے چرسی دا پیر نہیں, کسے شرابی دا پیر نہیں, کسے بھنگی دا پیر نہیں, کسے کتے لڑان والے دا پیر نہیں, کسے کبوتر باز دا پیر نہیں, کسے ککڑ لڑان والے دا پیر نہیں, کسے شریعت دے باغی ملک دا پیر نہیں. اے نبی دو غلامو اپنے نبی کو پوچھو یا رسول اللہ علی کتنا دا پیر ہے؟ میرے نبی نے فرمایا علی امام المتقین. ہر بندے نو میری دعوت نہیں, ہر بندے نو میری دعوت نہیں, صرف علی والا بولے گا علی امام المتقین. میرے نبی نے فرمایا لوگو علی امام متقیاں دا پھر میں کیوں نہ آیا تھا علی امام المتقین. او لوگو علی امام داتا علی حجویری دا علی امام المتقین, علی امام مہر علی دا علی امام المتقین, علی امام جماعت علی دا علی امام المتقین, علی امام سلطان باہودا علی امام المتقین, علی امام پیر سیال لجپال دا علی امام المتقین, علی امام توسید بادشاہ دا علی امام المتقین. او لوگو علی امام خواجہ چراہی دا علی امام المتقین, علی امام فرید الدین گنجے شکر دا علی امام المتقین, علی امام خواجہ غلام فرید کوٹ مٹھل دے بادشاہ دا علی امام المتقین, علی امام شاہ نقش بند دا او پنڈ والیو علی امام المتقین, علی امام ابو الحسن خرقانی دا علی امام المتقین, علی امام بایزید بستامی دا علی امام المتقین, علی امام جنید بغدادی دا علی امام المتقین, علی امام سری سختی دا علی امام المتقین, علی امام حضرت ابو الحسن خرقانی دا علی امام المتقین, علی امام ابراہیم بن ادم دا علی امام المتقین, علی امام غوث بہاء الحق زکریا ملتانی دا علی امام المتقین, علی امام شاہ رکن الدین عالم دا علی امام المتقین, علی امام حضرت باقی باللہ دا علی امام المتقین, علی امام غوث العظم دستگیر دا او لوگو علی امام المتقین, علی امام کرما والے پیر دا علی امام المتقین, علی امام مکان شریف دے تاجدار دا علی امام المتقین, او علی امام میرے شیر رفانی دا علی امام المتقین, علی امام میرے سونے پیرے کلانی دا پھر میں کیوں نہ آیا تھا علی امام المتقین. او پنڈ والیو علی امام سنیاں دے پیرانا. سنو بھائی کوئی جوش خطابت نہیں, تسی
باشعور لوگ بیٹھے میں اینے ولیاں دے نال ہیں ایتھے ہی ٹر گئے ہو میں اینے ولیاں دے نال ہیں جاؤ میرا چیلنج ہے میرے بزرگ میرے علماء بیٹھے نے جنی دیر میں زندہ نا میں اپنی گل تے قائم کوئی مائی دلال کرے صورت میں اینے ولیاں دے نال ہیں ہلے تے قبلہ تقریر پہ کرنا ایک ولی دا نام سوچیا پھڑو تو دوجا سوچ کے دوسرے دا نام لیا پھر سوچ کے تیجے دا کاغذ پینسل دیو انہوں ایڈا پرچہ نہ میں نات لکھ کے دیاں ولیاں دے ناماں دا ولی اس تو بھی چوکھے نہیں میرا دعویٰ آگیا ہے اینے ولیاں دے نام لین میں جاؤ خدا دی قسم کرو چرت منو ایک ولی فریدی صاحب 2-4 تے بڑی دور دی گل ہے منو ایک ولی اہل سنت و علاوہ کسے ٹبر چو بخا چھڑو میں اس بندے دا مرید ہو جاؤں گا منو ایک ولی مثال دے طور تے ایک کسی اور پارٹی جو بخا چھڑو تے جے لبیاں بھی ولی باروں کدروں نہ لبے سارے لبن سنیاں وچوں مڑ تانوں سمجھ کو نہیں آئی علی دا فیض جاندا کدھر ہے پیا سیدھی گل ہے اسی تے ہاں نوکر کیڑا کیڑا علی والا ہے میں تے ہاں بھائی حاضری حاضری ہن دعوت تانوں ہے جدا پیر علی ہوے چرسی شرابی پنگی نہ میری گل نہیں شاہ جی تسی کی آکھو گے میں کہ میں تے ہوئی اعلان کراں گا اے ہوئی منادی کراں گا ساڈا تے پیر علی ساڈا تے پیر علی جدا جدا علی پیر بڈھے بندے نو معافی ہے جوان ذرا سینے دا زور لا کے بولے ساڈا تے پیر علی او پنڈ والیو میری گل نہیں ان علماء نو پوچھو علی دا نام بازو بلند کر کے لینا میرے نبی دی سنت ہے اس واسطے جدے بازو وچ کوئی بیماری ہے اپنا بازو تھلے رکھے جدے بازو وچ علی دے عشق دی طاقت ہے ہتھاں نو پگلا جو کٹ کے بولے گا ساڈا تے پیر علی ساڈا علی پاک نبی پاک نبی دا ویر علی ساڈا تے پیر علی ساڈا تے پیر علی ساڈا معافی ہے میں تینوں آکھے حضور دی سنت ہتھاں نو بلند کر کے علی دا نام لینا اس واسطے ہتھاں نو بلند کر کے بولو ساڈا رضوی صاحب مارو نہ کیمرہ ویکھو کدا بازو علی دے نام تے ہلے بھی تھلے وے کیڑا جھنڈے بنا کے آنے ساڈا تے پیر علی ساڈا پیر علی پاک نبی دا علی پاک نبی دا او تو آلو سد مار دے سی تو آلو سد مار دے سی وہ کردہ نہیں تاخیر علی کردہ نہیں کردہ نہیں تاخیر علی پاک نبی منکران دیسی نیدے وچ منکران دیسی نیدے وچ وجدائے پڑھ کے تیر علی وجدائے پڑھ کے وجدائے زندہ بندہ بولے وجدائے پڑھ کے تیر
پاک نبی اور حب نبی ہے مہر علی اور مہر علی ہے حب نبی او پنڈ والے ہو مہر علی داوی پیر علی مہر علی دا مہر علی دا مہر علی دا مہر علی داوی پیر علی پاک نبی دا ویر آخری دفعہ مل کے بولو ساڈا تے پیر علی ساڈا پیر علی پاک